من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا قال الله تبارك وتعالى في مقام آخر في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد میں نوکر آل صحاب دہاں کر ذکر دعا دا گلی گلی بزرگانو چھٹیے جوانو جدی لکڑ دی بائیں تھلے رکھے باقی صدیق واسطے غیرت نہ سجا چوکے او بولے جڑا عائشہ دا پترے سجا چوکے کو سبحان اللہ میں آکھے جڑا صدیق نو پہلا مندہ صرف وہ سجا چوکے کو سبحان اللہ چٹے والا دا حیاء اللہ بھی کر دے بزرگانو چھٹیے جوانا غیرت نے ایک باری دوئے ہاتھ چوکے کہ سبحان اللہ میں نوکر آل صحابہ دہاں کر ذکر دعا دا گلی گلی
میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ہن بارس مسند نبوی دے ہن بارس مسند نبوی دے ہن بارس مسند نبوی دے ابو بکر دا پہلا نمبر ہے ابو بکر دا پہلا نمبر ہے اقرار کراواں گلی گلی اور جڑا پہلا مرد ہے سچا چوکے کہو سبحان اللہ میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی حسنین نبی دے جان جگر حسنین نبی دے جان جگر تائیوں دنیا دے ہن باؤں دل بر تائیوں دنیا دے ہن باؤں دل بر تائیوں سنیا دے ہن باؤں دل بر سردارن بے شک جنت دے سردارن بے شک جنت دے سب تو منواواں گلی گلی جنہیں حسنین دی سرداری سے جنت جانے ادھر اکبری انج کر کے کہو سبحان اللہ اندھی آواز صاف کر کے کھولو ادھر آواز صاف کر ایک کو ڈھاک پھر کہو سبحان اللہ میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی اصحاب نبی سبحان اللہ اصحاب نبی سبحان اللہ اصحاب نبی سبحان اللہ اصحاب نبی سبحان اللہ اولاد نبی اللہ اللہ اولاد نبی اللہ اللہ اولاد نبی اللہ اللہ ازواج پیغمبر ماواہڑ ازواج پیغمبر ماواہڑ قرآن سناوا گلی گلی ایشا دا پتر زیارت کراوے سچا چوکے کبھے سبحان اللہ میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی اصحابت آل دا دین ہی کو اصحابت آل دا دین ہی کو اصحابت آل دا تُسی پڑھنے تانو سرہ کی انشاءاللہ سکھا جانی آج اصحابت آل دا دین ہی کو اصحابت آل دا اصحابت آل دا دین ہی کو ایمان ہی کو قرآن ہی کو ایمان ہی کو قرآن ہی کو ایمان ہی کو قرآن ہی کو کلمات نماز غزان ہی کو کالا کفر پھیلاندہ گلی گلی اسی کو وہ سبحان اللہ کہ سبحان اللہ بھی ماں بھی کہی جمع اچھا جندہ دل کر دے جنت صحابہ دا ساتھ ملے ذرا سینے دا زور لا کے کہو اللہ اکبر میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعا دا گلی گلی اکو راغ آخری جملہ اکو راغ برقال صحابہ دا ہے جندہ نام محمد یا اللہ میرے چاچے نو آواز کھولن دی توفیق دے کہ وہ آمین آواز کھلے درہ تھا ہاں جی اکو راہ برقال صحابہ داہے اکو راہ برقال صحابہ داہے اکو راہ برقال صحابہ داہے اوہ کہن ہے کہن ہے کراشن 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 جیڑا ایک نا سمجھو لانتیے جیڑا ایک نا سمجھو گونگیاں نو چھٹیے باقی بولو جڑا ایک نا سمجھو
او جڑا ایک نہ سمجھے او لعنتیے جھگڑے کرواندا گلی گلی میں نو کرو میں نو کرو ابو بکر عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر دا پہلا نمبر ہے ابو بکر دا پہلا نمبر ہے اقرار کراواں گلی گلی تو سبحان اللہ کیونکہ میرا آج دا موضوع خصوصی طور دے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی سب پڑھ رضی اللہ تعالی عنہ دی شان آپ دے فضائل اور آپ دا مقام سفر دا آغاز ہو چکے ہے سفر دا مہینہ زمانے جاہلیت تو عبادت شگونیاں وسوسے عجیب و غریب جیاں کہانیاں بھی سفر چ بیان نہیں کرنا تے کئی سفر چ نہاندے بھی نہیں کئی مرما چ بھی نہیں نہاتے نہا بھی لین تے انی بو آندی انہاں کولوں کہ تصور نہیں بندہ کر سکدا تے نہان تو بغیر کی حال ہوندا ہے گا یہ تے اللہ پڑھا کرے ساڑے پولیس والے نہ کناتاں کنوتاں لا کے سمیٹ دیندے نے توجہ میرے بار رکھنا کوئی مہینہ منحوس اہل توحید کو مطالبہ ہے صرف وہ بولے کوئی مہینہ منحوس کوئی گھڑی منحوس کوئی گڈی منحوس کوئی گھر منحوس یہ سب بدشگونیاں نے محرم کی شادی نہیں کرنی اس کیوں نہیں کرنی اللہ دے نبی دی شادی ہوئی ہے حضرت زینب بنت جحش نال محرم چوئی ہے جڑے قاسم دی مہندی کول دے پھر دے ہو او مہندی کا دے واسطے کول دے پھر دے ہو شادی آستے کے بول دے نہیں اور کربلا چ بھی ایک شادی ہوئی ہے کہ نہیں جنہ ذکر ہر 7 محرم نو کیتا جاندا ہے حضرت قاسم دی مہندی پانی پین نو نہیں لبدا پر مہندی کھولن نو سنی جاؤ جدھروں جو آوے سنے حضرت میں آج تو 4 سال پہلے یہ جملہ کیا بھی کوئی ذاکر اپنے 10 ذاکر کٹھے کر کے ایکو جگہ تے بہ جاؤ تے واقعہ کربلا سنا دیو ایکو جیا سنا سکدے اچھی بولو ہون میں کہنا اہل سنت دے مولوی بھی بہ جان جو ساڈا حال ہو چکے ہے کیونکہ امام زامن اسی بنن لگ پے ہیں جی اللہ اس تو پہلے موت دے دے کہ تیرنا شرک کریے اور دنیا دیاں ساریاں نعمتیں ایک پاسے خدا دی قسم توحید دی نعمت دا جوڑی کوئی نہیں ابو طالب نو کیڑی چیز دی کمی سی نسبت دی کمی سی پیسے دی کمی سی شہرت دی کمی سی منصب دی کمی سی متولی سی بیت اللہ دا عبد المطلب تو بعد سردار تے بڑا سردار سونا راج کے تیاں پتر اللہ دیتے نے کمی کا دیئے نبی رو کیوں رہے ہیں نبی رو رہے ہیں پڑھ لوے لا الہ اچھی بول نبی رو رو کے پڑھوا رہے ہیں ایتھے پڑھن والیاں نے بیڑا گرک کر چھڑے ہیں شرک اکبر اے شرک اکبر ہے اپنی جان نو کسے دے حوالے کرنا کی یہ شرک بزرگاں نو چھٹیے غیرت نہ بولا جوانا شرک پھر بول شرک اللہ دے نبی فرمان دے نے جن نے کسے کاہن نو ہاتھ بھی کھایا
منیا نہیں، انہیں آکھیا لکیراں بجیاں ہی، اے تیری جا رہی ہو کوفے، اے بغداد، اے جا رہی ہو افغانستان. انہیں دسیا تے انہیں منیا، پھر بھی 40 دن اللہ نماز قبول، صرف بخان دی وجہ تو 40 دن اللہ نماز قبول. تے جنہیں ان دی گل نو مان لیا انہیں نبی تے نازل ہون والی شریعت دا انکار کر چھڑیا. تینوں جو پتہ ہے ساپے، تو ساپ نو اپنے گھر وڑن کیوں دے میں؟ تینوں جو پتہ ہے گاندے، تو گاند نو بیڈ تے رکھے کیوں؟ تینوں جو پتہ ہے نپا کے مینوں ڈس دے گا، تو موقع کیوں دے؟ اسی پھر بھی دعا کرنے ساڑا نبی پتھر کھا کے دعا کردا سی، اسی بھی ان دے امتیاں اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہدایت عطا فرما دے. کائنات والو عقیدہ توحید اللہ فرماندے نے زمین تو لے کے آسمان جنہیں گناہ لے کے آجا بچے شرک نہ ہوئے معاف کر دیاں گا. آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوعی سورۃ الاخلاص، اور سورۃ الاخلاص کی ہے توحید ہی توحید ہے. اس سورت وچ اللہ دی اس صفت دا ذکر کیتا گیا ہے قل هو اللہ اللہ ایک ہی ہے. اچھی بولی اللہ نہیں بولیا اللہ، پھر بولو اللہ ایک ہی ہے. اللہ الصمد تے اللہ بے نیاز ہے، اللہ نو کسی دا کوئی پار. اچھی بولو کوئی وہابیوں شیعہ ہو جاوے، کوئی بریلویوں شیعہ ہو جاوے، کوئی وہابیوں مرزئی ہو جاوے نعوذ باللہ معاذ اللہ، تے سمجھے میں بڑا وڈا، اللہ نو کوئی پار. پورا پنڈ مسلمانہ دے، اللہ نے توانوں اپنا مہمان بنایا ہے. کہو الحمدللہ. تسی بھی نہ آندے تھے اللہ دی سلطنت کو فرق پہ جانا سی. بھائی اسی تے اپنے گناہ معاف کروان واسطے آئے ہیں. فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. وہ آندہ یاد کر میں تینوں کرا، شکر کر میں مزید عطا کرا. اور میرے بھائی ساری زندگی سجدے چ پیار ہے تے کئی جا الحمدللہ. خدا دی قسم اس نعمت دا حق، اس نعمت دا شکر ادا کر سکدا. اچھی بول پوچھ اپنے بڑھیاں نو، اے تیرے نال ہی انڈیا ہے نا 100 کلومیٹر، کوئی باندر نو پوچھدا پیا، کوئی سپ نو پوچھدا پیا. خدا دی قسم انسانی شرمگاواں نو پوچھدے پے نے. اور تسی انہاں دی ایئر لائن چ بہ جاؤ جہاز اندر تے بی بی اعلان کر دی، کمپیوٹر وچ اعلان کر دی جدو انڈیا داخل ہونا ہے 1 کروڑ بغوانوں کی زمین پر. کنے کروڑ؟ اچھی بول 1 کروڑ. 1 کروڑ. ان الشرک لظلم. ایتھے یاد آئے مناظر اسلام حافظ عبداللہ شیخپری، سب پڑھو رحمت اللہ علیہ، پھر پڑھو رحمت اللہ علیہ. کہندے ہوندے سنو مشرک، مشرک دی عقل ایتھے دماغ وچ نہیں ہوندی ہے، کھتی چ ہوندی ہے، یعنی استعمال کر سکدا. خدا دی قسم ایک بندہ چند دن پہلے عمرہ کر کے آئے، قسمہ چکی جاوے. کہنے لگا قاری صاحب میرے نال ایک بابا سی، وہ بار بار پاکستان فون کر کے کہے اور میں بیمار ہو گیا، دربار تے دیگ چاڑو. اجے تک اجے تک پہلے علماء کو سنی دیا سن. خدا دی قسم اجے تک بھی یہ عقیدہ ہے بھی بیت اللہ جا کے بھی کہندا ہے دربار تے. کی عقیدہ ہے بھئی؟ وما قدر اللہ حق قدری، یہ اللہ دی قدری. اگر اجازت دیو تے عقیدہ توحید دی ایک گل سنا دیا. میرا موضوع ہو رہے سنا دیا.
مناظر اسلام حافظ عبداللہ شکری رحمت اللہ علیہ، حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ بغداد گئے، پیر عبد القادر جیلانی سب پڑھو رحمت اللہ علیہ، وابیو ہے ساڑھے نے اسی انہوں نے دیتے نے کھان پین واسطے، ہاں ہے وابی نہیں ہو رفل یہ دین کر دینے اونچی آمین کہیں نے۔ پرسوں دی بات ہے، مفتی حنیف قریشی بریلوی مکتبہ فکر دے پائے دے عالم نے، وہ کہہ رہے سن پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ رفل یہ دین کر دے سن، آمین کہیں دے سن، سینے تے ہاتھ باندھے سن، کیوں؟ وہ ہمبلی سن، اسی نہیں بان دے کیونکہ اسی نفینا یار بھی کھان وقت پیڑ پر وقت پیر صاحب تے گال منن وری گل دور چلی جائے گی۔ بغداد پیر صاحب دی مسجد تے حضرت علامہ شہید نے فرمایا او مولویو وابیو ایتھے نماز پڑھن لگیو تے آمین ذرا آہستہ آکھیو، تسی آمین اونچی کہندے کہ ہولی کہندے ہو؟ کیڑا کیڑا اونچی کہندے ذرا سجا چوکے سے پکی گل ہے، میں ہونے چیک کر لینا دیکھ لیو۔ صحیح مسلم دی حدیث نبی پاک نے فرمایا جڑا اونچی آمین کہے فرشتے بھی آمین کہندے نے، جن دی آمین فرشتے نہ مل گئی اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہوں نو معاف کر دے گا۔ استاد جی بیٹھے نے پوچھ لو ایک آمین کنیاں آمینہ؟ حافظ صاحب آمین ذرا ہولی آکھیو، پیر صاحب دی مسجد پتہ نہیں کون نماز پڑھاندا ہوئے گا، پر حضرت علامہ شہید رحمہ اللہ فرما دینے اللہ دی قسم جدو امام نے والزوالین آکھیا لوگاں اتنی بلند آواز نہ آکھیا آمین انج لگتا سی جی میں مسجد دی چھت اڑ جائے گی۔ بعد اندر پیر صاحب دی قبر تے دعا کرن گئے، کی کرن گئے؟ اتھوں ایک پنجاب دے وچوں ایک بابا شریف گئے ہوئے سن اتھے تے بابے دیاں جالیاں نو پھڑ کے کہن میں منڈا ہی لینا ہے، کی لینا ہے؟ اچھی بولیو ملنگو کی لینا ہے؟ میں منڈا ہی لینا ہے، میں منڈا ہی لینا ہے، میں ہوندہ تو میں کہنا تھی بابا پھڑایا ہی، میں منڈا ہی لینا ہے۔ حافظ عبداللہ شکری رحمت اللہ علیہ فرمان لگے بابا کی پیا کرنا ہے؟ آندہ مولوی انہیں پہلے لا کے آیا وہاں پنجاب چوں منڈا ہی لینا ہے۔ حافظ صاحب کہنے لگے او بابے ہونا نو تیری زبان دی سمجھ نہیں ہوں آندی، کیوں؟ او پنجابی سمجھ دے اچھی بول، میں قرآن سنانا ہے پر بول محبت دے نال، او پنجابی سمجھ دے؟ اچھا مولوی بابے نو پنجابی نہیں آندی؟ نہیں آندی، کیڑی زبان؟ بابے ہوری سمجھ دینے عربی، بابا آندہ مینو نہیں آندی، ہون کی کراں؟ منڈا بھی چی رہ گیا، انہیں پیسے لا کے آیا۔ حافظ صاحب کہنے لگے اے بدبختہ انہوں پکار جڑا زبانہ دا محتاج، قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ اچھی بولے او تیاں دین والا کون ہے؟ پتر دین والا کون ہے؟ ملا کے دین والا کون ہے؟ تے کچھ بھی نہ دے تے قادر کون ہے؟
اتنے یاد آئے سید محمد عبد الغنی شاہ جی کاموکی والے رحمت اللہ قرآن دی آیت پڑھی تو روئی جان، توجہ میرے بل کری، روئی جان. یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء وقیما انہ علیم قدیر. شاہ جی فرماندے نے لوگو بیٹیاں دوے مثال دیکھنی ہے تے نبی شعیب نو دیکھ لو، پتر دوے مثال دیکھنی ہے نبی یعقوب نو دیکھ لو، رلویں بارش پاوے مثال دیکھنی ہے فاطمہ دے باپے نو دیکھ لو. وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا تے جے کچھ بھی نہ دے تے میں شاہ عبد الغنی نو دیکھ لو. شاہ جی کو اولاد ہائے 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 ذکر کردیاں دل پھٹ گیا. قرآن پڑھ دے سن پرندے، اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون. سبحان اللہ. نون والقلم وما یسطرون ما كنت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. تیاں پتر دینے والا کون ہے جی؟ عقیدہ سمجھ اندر آگئے ہے. تیاں پتر دینے والا کون ہے؟ اللہ اکبر. اللہ سفر دا مہینہ اس تو پہلے محرم گزرے ہے، حرمت والا مہینہ. 4 مہینے حرمت والے نے، 3 لگاتار نے، ذی القعدہ ذی الحجہ محرم، چوتھا رجب. چوتھا مہینہ کیڑے؟ رجب. کسے نبی دی وجہ تو، کسے ولی دی وجہ تو، کسے صحابی دی وجہ تو انہا مہینیاں دی شان اور مقام نہیں. اللہ نے زمین اور آسمان پیدا کیتے، اللہ نے اودوں دا انہا مہینیاں نو حرمت والا بنایا ہے. ہن سفر دا مہینہ اسی کیونکہ ہندوستان چو آئیں توجہ میرے اللہ واسطے دھیان میرے کریو. نواں گھر بنا لے تے اتے ہانڈی مودی کر چھڑیے کی نظر نہ لگ جائے. کی نہ لگ جائے؟ اور جس رب نے تینوں 2 کروڑ دا گھر دیتا ہے تینوں نظر تو نہیں بچائے گا. نویں گڈی لے لیے تے اگے ٹوٹی ہوئی جتی بن لئیے. کیوں؟ جی گڈی سونی بڑی ہے. شیر پنجاب آندے نے سونا تے تم ہی بڑے ہیں. گڈی نو ایک بنے آئی اپنے گلے چ پورا ہار بن تینوں نظر نہ لگے. کائنات والو نظر لگ جانا برحق ہے، لیکن شریعت نے اوندا علاج کی دسے ہے؟ ہانڈیاں چھتر. کیوں بھئی؟ سرما کالک نہیں. شریعت نے اندہ علاج دسے ہے اعیذو بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین اللامہ. اے او دعائے جیڑی ابراہیم علیہ السلام اپنے 2 پترانوں پڑھ کے پھونک دے ہوندے سن. کہو سبحان اللہ. اگوں اللہ دے نبی حسن تے حسین نو یہ دعا پڑھ کے پھونک دے ہوندے سن. او بھابیو او سنیو دسو تسی کیڑا کیڑا اپنے بچیاں نو اے دعا پڑھ کے پھونک دے روز؟ چکو ذرا سجا، شرمانا نہیں، تدہیس نعمت واسطے.
دعا ٹھیک ہے کہ جتیاں ٹھیک نے؟ اللہ واسطے بول یار دعا ٹھیک ہے؟ اللہ دے نبی نے فرمایا اعیذ بکلمہ، ہاں اگر کسی نو دم کرنا ہی تو اعیذ کا، اگر بچے بوتے نے اعیذکما، اعیذکم، اے یاد کر خدا دی قسم، عقیدے دے حوالے نال آخری بات، کل لن یصیبنا الا ما کتب اللہ لنا، اللہ کہیں دے کوئی بھی مصیبت ہے میں رب دی مرضی تو بغیر آ سکتی؟ اللہ واسطے بول۔ اے واقعہ کربلا کوئی حادثہ نہیں کہ حضرت حسین گھروں ٹرے نے تے رستے دی اندر لڑائی ہو پئی ہے، نا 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 نا، توجہ میرے ول کریو۔ حضرت حسین مدینے نے یزید کا قاصد آیا، بیعت کرو، فرمایا میری شخصیت نو زیب نہیں دیندا، رات دی اندھیرے چ بیعت کراں، میں دن دے اجالے چ بیعت کراں گا۔ حضرت حسین نو ٹائم ملیا، آپ سواری تے بیٹھے تے مکہ پاک آ گئے۔ کوفے والیاں نے انہیں خط لکھے کہ خطاں دیاں 2 بوریاں پر گئیاں، کنیاں؟ اچھی بولیو، کنیاں؟ 2 حضرت حسین نو قائل کر لیا بھی جانے ہی جانے۔ حضرت عبداللہ بن عباس نبی دے چچا عباس دا بیٹا، حضرت حسین دا قزل، آپ فرماندے نے حسین مینوں پتا ہوئے کہ میں تیری سواری دے اگے لمے پہ جاواں تے رک جائیں گا، میں تیری اونٹنی اگے لمے پہ جاواں پر تو رکنا نہ جائیں، انہاں تیرے بابے نو ماریا، پھر حسن نو زہر دیتی، حسین نہ جائیں۔ چھوٹے چھوٹے بچے عورتاں نال نے، 7 چک والے آ جدو جنگ لڑن جائی دیئے تے عورتاں نو نال لے کے، اللہ واسطے بول یار، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، پہلے اسلام مریا سی، پہلے اسلام نو کی ہویا سی؟ اے جی صحابہ کرام نبی دی آل نو بچان واسطے کیوں نہیں آئے؟ اے ذرا سنیو، عبداللہ بن عباس مفسر قرآن جن دے سینے تے ہاتھ مار کے نبی نے دعا دیتی، اللہ انہوں قرآن دا علم عطا فرما۔ چھوٹی جی عمر اندر 3 بزرگ بیٹھے نے، نال چھوٹا جا بچہ بہ جائے، عجیب و غریب لگے گا۔ حضرت عمر دی کبینہ چٹیاں داڑیاں لے بزرگ بیٹھے نے تے نال عبداللہ بن عباس نو پایا ہے، اچھی کہو سبحان اللہ۔ امیر المومنین خیر ہوئے، باریش بدری اشرا مبشرہ بچوں اکابر صحابہ، اے چھوٹا جیا بچہ نبی دے چاچے دی نسبت دی وجہ تو پایا جے؟ فرمایا نہیں، تو انہوں لاگے جندے پتا، فرمایا دسو سورۃ النصر، إذا جاءك نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ سورۃ النصر دا شان نزول کیا ہے؟ اللہ اکبر، اللہ 7 چک دے رہنے والوں، اللہ نے لوح محفوظ تو قرآن کریم اتار چھڑیا، پھر جویں جویں لوڑ پیندی گئی ہے اللہ میرے نبی علیہ السلام تے وحی دے ذریعے قرآن نازل کردہ رہا۔ مکے دے اندر، مدینے دے اندر، رستے دے اندر، غار دے اندر، بازار دے اندر، نبی پاک علیہ السلام دی عائشہ دے بستر تے اللہ قرآن نازل کردہ رہا۔ توجہ کرے ہو، اللہ دا قرآن آیا کہ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اللہ کہہ رہے نے، اللہ
فتح دی خوشخبری دے رہے نے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ اکبر اللہ سسر امیر المومنین خلیفۃ المسلمین جنہیں بارے میرے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے عمر دی زبان تے حق نو جاری فرما دیتا اللہ نے عمر دے سینے تے حق نو جاری فرما دیتا فرما دے نے مدینے والے مینوں بول کے دسو اذا جاء نصر اللہ والفتح سورۃ النصر دا شان نزول کیا ہے اللہ اکبر اللہ نے کیوں ایتا نازل کیتیاں نے صحابہ بولے کوئی کہندے اللہ نے مکے دی فتح دی خوشخبری دیتی ہے کوئی کہندے افواجا افواجا فوج در فوج اللہ دے نبی علیہ السلام جی نبی پاک دے دین دے اندر اللہ رب العزت نے ہن لوگ جتھیاں دے حساب دے نال فوج در فوج لوگ کلمہ پڑھ کے مسلمان ہون گے شان نزول بیان ہو رہے اور مسلمانوں آخر تے عبداللہ بن عباس دی واری آئی ہے ہر میں قربان جاوا جدے سینے تے میرے نبی نے ہاتھ مار کے دعا کی تھی فرمایا عبداللہ جی امیر المومنین حکم فرمایا تسی شان نزول بیان کرو حضرت عبداللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا فرمایا مسلمانوں اللہ سورۃ النصر دے وچ آپ نو آپ دی وفات دی خبر دے رہے نے آپ دی موت دی خبر دیتی جا رہی ہے سارے صحابہ ہکے بکے رہ گئے کسے دے دل دماغ دے اندر بھی یہ بات نہیں کسے دے وہم و گمان دے اندر بھی یہ بات نہیں جڑی بات عبداللہ بن عباس نے کر چھڑی ہے عبداللہ بن عباس نے کر چھڑی ہے توجہ میرے ہوں بہ جاؤ بس بہ جاؤ نہ آئے تاری مہربانی یار بس کر عبداللہ بن عباس سب پڑھو رضی اللہ تعالی اور صحابہ نال پیار کریا کر رضی اللہ تعالی شیخ صاحب اس دن میں 11 محرم نو جلال پور آکھیا بھی اگے جھوٹے نبی آندے سن نقلی نبی ہن نقلی صحابی بھی مارکیٹ چ آ گئے نقلی او کیے اشتر اشتر لئی پھر دے نے مالک جڑے سچی موچی دے صحابی نے انہاں نو مان دے اے جی حضرت علی دا کمانڈر سی واہ بدبختہ علی دا کمانڈر ہوئے تے تو عزت کریں تے جڑا محمد دا کمانڈر ہوئے اچھی کہہ سبحان اللہ غیرت نہ سجا چوکے کہہ سبحان اللہ اے حضرت علی دیاں اے مالک اشتر بے ایمان ہے جنہیں حضرت عثمان نو شہید کیتا ہے حضرت زینب نبی دی بیوی زینب بنت جخش حضرت عثمان واسطے پانی لے کے آئی یعنی شیخ بیٹھے نے اندنے 10 دن پانی بند رہا نا واقعہ کربلا فیصلہ بادو سنو گے ہو رہے شاہ کوٹو سنو گے ہو رہے شیخ پورو سنو گے تے لاہوروں سنو گے تے بالکل ہی ہو رہے حضرت عثمان دا پانی قریباً 30 تو 40 دن بند رہا جی ہاں صحیح روایات دے مطابق اما جی مشکیزہ لے کے پانی دا آئیاں کندے واسطے عثمان واسطے اچھی بولی کندے واسطے اے مالک اشتر جہنم دا کتا اگے ودیا انہیں ماں جی دی اونٹ تے تلوار ماری لات تے اونٹ زخمی ہو گیا اما جی ڈگ دیاں بچیاں نبی دی بیوی مومنہ دی ماں تو کمیں صحابی ہے ماں جی نے بددعا دی تھی نبی دی بیوی زینب نے اچھی بول کی دی تھی پتہ ہے زینب کون ہے ام المساکین سارا دن چکی چلان دی رات نو آٹا بیچ کے مسکینہ چ پیسے مڑ دی کہ وہ سبحان اللہ
کیڑی دنیا سے لگا پھرنے بھائی جان اصلی صحابہ نو مندا نہیں تے نقلی مارکیٹ وچ لے کے آ رہا ہے تے لے کے کون آیا مال کشتر نبی دی بیوی تے حملہ کرن والا حضرت عثمان نو شہید کرن والا بے ایمان عثمان دا پانی بند کرن والا جاؤ حضرت علی المرتضیٰ بھی مشکیزہ لے کے آئے پانی دا آپ دے مشکیزے تے تیر چلے تے آپ نے اپنا امامہ اتار کے نا جی گلہ کیتا پہ چلو میرے امامے دا حیاء کرنگے کہیں دے نے اسی علی جالے ہاں کی کہیں دے نے اسی اچھی بول اسی نہیں بولے اسی حضرت علی آنے نے کہیں دے جو نے کہ اسی علی جالے ہاں چلو میرے صافے دا حیاء تے کرنگے آپ نے صافہ گلہ کر کے حضرت عثمان دی طرف پھینکیا انہا بے ایمانہ نے اس صافے نو بھی تیر مارے صافے نو نہیں اور یاد رکھے ہو حضرت عثمان دے قتل اندر کوئی صحابی نہیں سی محمد بھی نبی بکر دا ذکر کیتا جاندہ ہے قیامت تک کوئی مائی دا لال صحیح صدنہ ثابت کر دے میں سٹیج تے چڑھنا چھڑ دیاں گا صرف بدنام کیوں شیخ صاحب صرف بدنام کرن دی کوشش کہ ابو بکر صدیق دا پتہ سی کوئی نہیں علی دے بیٹے پیری دکھلوتے نے کن دے بیٹے اللہ جڑا اچھی آواز نہ بولے خواب چا حضرت علی دا دیدار کروا دی کن دے بیٹے نہیں بولے کن دے پھر بول کن دے ایک دنے ڈیوٹی دیندہ ہے ایک رات نو ڈیوٹی دیندہ ہے حسن تے حسین جنت دے نوجوانہ دے سردار ہائے عثمان پیارے وانگو مظلوم ہور کوئی نہیں او چالیاں دینا دا پیاسا مخدوم ہور کوئی نہیں جنہ شہید کیتے جنہ شہید کیتے تولا یہودیاں دا رتبہ ہے رب بدایا بدایا رتبہ ہے رب بتایا عثمان باحیادہ جس دا حیا کریں دے فلکان دے نوری سارے پنڈلی چھپا کے سونے دسیا ہے نالی شارے کیوں نہیں حیا کریں دے سردار انبیاء دا نکلے لہو دے قطرے قرآن تے جا سمائے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ بِشْتَرْ تے جا لٹائے کرداریا تلاوت کرداریا تلاوت حرکت باحیادہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اور جیس عثمان پیچھے 1400 صحابہ نو جنت ملی ہے کنے سو صحابہ پھر بول کنے سو تے جڑا عثمان دے جنتی ان تے شک کرے ان دے جہنمی ان اندر کوئی شک معذر عثمان ایک وری نہیں 7 وری نبی پاک نے ایک موقع دے فرمایا عثمان فی الجنہ عثمان فی عثمان فی عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا.  فتحا
اللہ ادھر پانی بند رہا ہے. حضرت علی آندے نے عثمان اجازت دے مغرب تو پہلے پہلے انہاں کتیاں دا صفایا کر دیاں. فرمایا نا مدینہ پاک اتھے نبی دیاں گلیاں انہاں گلیاں چ لگیاں نتلیاں. کہو سبحان اللہ. حضرت امیر معاویہ آئے فرمایا عثمان اللہ دا واسطہ یا شام چلو یا مینوں اجازت دے دیو. مالک اشتر. اللہ اکبر. اللہ اج اپنے تکبر تے غرور دے نشے چ کہندے نے او جنہ فتح مکہ تو بعد کلمہ پڑھیا ہے نا انہاں مار دے ڈر تو پڑھیا ہے. کہو استغفر اللہ. اللہ کی کہہ رہے نہیں اذا جاء نصر اللہ ورأیت الناس یدخلون فی پڑھ لو کچھ نہیں ہوندا فی دین اللہ. اوے مرزیا ہے بٹ اینو باؤ تھلے ہوئے فی دین اللہ. سارے پڑھو فی دین اللہ. اللہ اندے فوج در فوج داخل ہونگے تے مولوی صاحب بنین پا کے کہیں دے نے مار دے ڈر تو ہائے. تے کیا کہندے بارے او ابو سفیان جن دے کارنو اللہ دے نبی نے حرم دا درجہ دیتا. اچھی کہہ سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں ذرا غور کرو. حضرت رسول اللہ دا کلمہ پڑھنے والو اگر فتح مکہ دی گل کرو گے تے حضرت عباس نبی پاک دے چچا رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بھی فتح مکہ دے موقع تے اسلام اللہ اکبر اسلام دا حضرت رسول اللہ دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام ابو سفیان دے کول آئے نے پوچھتے ہاتھ ماریا فرمایا پڑھ لا الہ الا اللہ. کلمہ پڑھیا مسلمان ہو گیا. حضرت ہند نے کلمہ پڑھیا مسلمان ہو گئیاں. حضرت امیر معاویہ فرماندے نے میں تے غزوہ بدر تو لے کے بلکہ اس تو بھی پہلے جدوں حضرت خبیب نو سولی تے چاڑیا جا رہا سی ہائے خبیب نو سولی تے چاڑیا جا رہا سی کوئی خبیب دے ناخن پیا کٹ دے کوئی انگلاں پیا کٹ دے کوئی خبیب نو کھنجر پیا چوب دے کوئی تلوار دیاں ضرباں پیا لاندے. میں بھی اس مجمع دے اندر موجود ہاں تے خبیب نے آسماناں والے ویکھ کے آکھیا اللہ سونے انہاں نو گل ہے کلے کلے کولو اپنے نبی دے غلام دا بدلہ لینا ہی. میرے باپ ابو سفیان نے میرا ہاتھ پکڑیا مینوں زمین تے لٹا دیتا. میں پوچھیا ابو جی زمین تے کیوں لٹایا جے؟ فرمایا عرب دا دستور ہے جدوں کوئی بندہ بد دعا دیندا ہے اگلا بندہ زمین تے لیٹ جاوے بد دعا دا اثر ختم ہو جاندا ہے. حضرت معاویہ فرماندے نے ابو تسی رسول اللہ دے اللہ اکبر اللہ غلام دی بد دعا کوں کیوں ڈردے ہو؟ تواڈے دشمن دے یار دی بد دعا ہے. حضرت رسول اللہ دا کلمہ پڑھنے والو ابو سفیان بول کے کہندا ہمدے پترا تینوں نہیں پتا اے نبی دا غلام انہیں بددعا دے دیتی ہے اے بددعا لگ جانی ہے اے بددعا لگ جانی ہے تے باقی بددعا لگ گئی. اللہ نے کلے کلے نو چن چن کے ماریا. توجہ میرے وال کرے. حضرت معاویہ فرماندے نے میرے دل دے اندر اسی دن اسلام دی پہلی چنگاری بل پئی ہے. اللہ اکبر اللہ. میں اپنی ماں نو کئی واری آکھیا لیکن میری ماں نے مینوں روک کے اللہ اکبر اللہ دبکا مار کے خاموش کروا دیتا. پھر وہ وقت قریب آ گیا. اللہ دے نبی علیہ السلام نے کالے رنگ دی پگڑی بنی ہوئی ہے. صحیح مسلم دی حدیث ہے 4 میڈیاں کیتیاں ہویاں نے. میرے نبی فتح مکہ دے موقع تے جدوں مکہ پاک دے اندر آئے نے حضرت عباس نبی دا چچا جلدی جلدی نبی پاک دے قدماں دے قریب آیا آ کے آپ دے پاؤں مبارک نو پکڑ لیا. اندر پتی دیا ابو سفیان نو معاف کر دے. میرے نبی فرماندے نے فرمایا چاچا تو معافی دی گل کرنے چاہ جڑا ابو سفیان دے گھر بڑھ جائے گا میں انہوں بھی معاف کیتا.
صدیق معاویہ صاحب انجنی خدا نے جس کو چن لیا وہ باوفا معاویہ، خدا نے جس کو چن لیا وہ باوفا معاویہ، وہ جا بجا منافقوں کی کھال کھینچتا رہا، وہ کافروں کو چیرتا گھسیٹتا معاویہ، جو اس کے بغض میں جلا وہ بھاولا وہ کالیا، وہ جنتی وہ پارسا وہ دلربا معاویہ، ابو بکر جہاں بھی جا سر بکف یہ کہتا جا کافروں پہ حاویہ۔ غیرت مند بندہ سجا چوک کے بولے باقی چپ رہے، کافروں پہ حاویہ، کافروں پہ حاویہ۔ ولولا إذا سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا أن نتكلم بهذا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم۔ آندھے نے باغی گروہ مردہ جونیئر، ایک مردہ سینئر ہے نا قادیانی، ایک جیل میں جونیئر ہے، آندھے استغفر اللہ معاذ اللہ معاذ اللہ۔ اصحاب پیغمبر دے باہرے زبان چلاندہ ہے، پہلے حضرت معاویہ نو پہنکیا پھر ماں جی عائشہ تک پہنچیا، اندھا میں ماں ماننا ماں پر نال باغی بھی کہنا ماں کبھو استغفر اللہ، عائشہ دا پتر کبھے استغفر اللہ، اور دسوئے حلال دا پتر ماں نو باغی کہہ سکتا ہے؟ اچھی بول، عائشہ دا پتر سجا چوکے بولے حلال دا ہوئے تو عائشہ نو باغی کہہ سکتا ہے؟ اللہ کیوں جی؟ انہاں حضرت علی دے خلاف خروج کیتا ہے، معاذ اللہ استغفر اللہ۔ جاؤ کوئی مائدہ لال 4 سال حضرت علی امیر المومنین رہنے، حضرت امیر معاویہ دی زبان چو ایک بری حضرت معاویہ نے کیا ہوئے خلیفہ میں ماں، خلافت میرا حق کے، امیر میں ماں، ایک کوئی گال کی عثمان دے قتل دا بدلا، عثمان دے قتل دا، اچھی بول عثمان دے قتل دا۔ نبی علیہ السلام نے فرمایا عمار بن یاسر تینوں باغی گروہ شہید کرے گا، او باغی گروہ کیڑے؟ نعوذ باللہ حضرت معاویہ دا، کو استغفر اللہ۔ اوندے پھر حضرت عائشہ بھی نے، اوندے وچ بدری اشرا مبشرہ صحابی، کیوں بھی جنہیں بستر سے قرآن آندے ہو ماں ہی، جن دے بارے نبی نے فرمایا ساری کائنات دیاں مومنہ عورتاں دی سردار عائشہ، کو سبحان اللہ۔ صحیح مسلم دی حدیث ہے 3 عورتاں کامل گزریاں نے، اماں جی آسیہ، ماں جی مریم، اماں جی خدیجہ، عائشہ تیری مثال قیامت تک آن والیاں مومنہ عورتاں اندر انجے جویں شرید دی مثال ہے، شرید کھانیاں دا بادشاہ تو مومنہ عورتاں دی بادشاہ، کو سبحان اللہ۔ نانا جنہ دی ماں اشرف و سجا چوکے کو سبحان اللہ۔ اچھی عظمت غمی اے شادی، اچھی عظمت غمی اے شادی، جڑی ہر مومن دی ماں سے کی کہیں گا؟ ماں نو باغی کہیں گا؟ میں دساں مار نو شہید کرنے والے کون نے؟ اور تیسرا گروہ جڑا رات نو شرارت کردا سی، کدی حضرت امیر معاویہ دی طرفوں تیر چلے رات ٹائم، کدی حضرت علی دی طرفوں،
پھر جنگ چھڑ پینی، پھر جنگ چھڑ پینی۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاویہ دے فوجیاں دے جنازے پڑھ دے رہے ہیں۔ کوئی مائی دا لال انکار کر سکتا ہے؟ اچھی بول۔ ایک کفر اسلام دی جنگ ہوندی تے حضرت علی جنازہ پڑھ دے، کوفیاں روکیا، علی دنے لڑانا ہے، رات نو دعاواں کرانا ہے۔ فرمایا لڑائی اپنی جگہ تے، یاد رکھو وہ بھی مسلمان نے تے اسی بھی۔ نالے نبی علیہ السلام نے 50 سال پہلے حضرت حسن دا متھا چوم کے آکھیا، ایک روایت اندر آندہ ہے مومنہ دے، کنہ دے؟ اور ساتھا کلیا یاد کر کے لے جا، زندگی موت دا پتہ کوئی نہیں، مسلمان نہیں، مومن کنہ دے؟ پھر بول کنہ دے؟ ہر مسلمان جنت نہیں جانا پر ہر مومن جنت جانا ہے، جڑا اللہ دی نظر چ مومن ہویا۔ مطلب ایک دوجے نو کہنا شروع کر دیے مومن مومن، جب ایک دوجے نو سی سید کہنا شروع کیتا ہے، تو میں انہوں کہہ میں تینوں کہاں چودھری، رات مل کے چودھری بن جائیے، استغفر اللہ۔ فرمایا مومنہ دے دو کرو، میرا پتر صلح کرے گا۔ وہ مومنہ دے دو گروہ کیڑے نے؟ ایک تے ہو گیا حضرت علی دا، تے دوجا نہ بولیو نہ کو پھڑ کے لے جائے گا تو انہوں دوجا، پھر بولو دوجا۔ جڑا ایڈا بڑا کام کرے، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نیا آنا لوگوں۔ حضرت حسن 6 مہینے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی شہادت تو بعد 6 مہینے تک اپنے باپ دی مسند تے بیٹھے نے، منبر تے بیٹھے نے۔ حضرت امیر معاویہ نو بلایا، پہلے خط لکھیا، خط دے اندر لکھیا چاچا ساڑیاں کچھ شرطاں نے۔ حضرت معاویہ نے سین کر کے اپنی مور لا کے کاغذ خالی بھیج دیتا، فرمایا علی دیو پترو، نبی دیو پترو، جیڑیاں بھی شرطاں نے مینوں منظور نے۔ اچھی کہو سبحان اللہ، امن لنگو سبحان اللہ، بانڈی کہو سبحان اللہ۔ حضرت امیر معاویہ نے کاغذ سین کر کے صاف فرمایا جڑی جڑی شرط لکھ دیو منو، دنیا دا سب تو بڑا گفٹ 20 لاکھ دینار، 20 لاکھ سونے دے سکے حضرت امیر معاویہ نے حضرت حسن نو گفٹ کیتا ہے، کہ وہ سبحان اللہ۔ گندی مکھی بن کے تو روڑی دے بہنے، گندی مکھی بن کے گاند تے بہنے، تو کدی شہد دی مکھی بن پھلاں تے بہ، سبزیاں تے بہ، شہد بنا، کدی انہاں دا پیار بھی بیان کر، دسنا کہ کربلا دے میدان اندر 26 دے قریب صحابہ شہید ہوئے نے، کنے؟ اچھی بول، پھر بول۔ آمینہ صحابی کتے سن؟ حسین حق تے باطل دی جنگ لڑن جا رہا سی، بچے نال لے کے جا رہا سی، عورتاں نال لے کے جا۔ حضرت حسین نو راہ چ پتہ چلیا، اور جو جمعیاں سن دے آ رہے ہو سنی شیعہ کرو کہ مسلم بن عقیل شہید ہو گئے نے، حسین نے واپسی دا ارادہ کیتا کہ نہیں کیتا؟ اللہ واسطے بولی یار، اور جنہوں اللہ زبان دیتی ہے ضرور بولے کیتا ہے کہ نہیں کیتا؟ تے جے حق باطل دی جنگ ہوندی، ایک شہادت پیچھے واپسی دا حسین ارادہ کردہ، اور 3 شرطاں شیعہ سنی کتاباں پڑھیاں پیاں نے، پڑھ لے۔ پہلی شرط مینوں کافراں دے بارڈر تے جان دیو، کنہ دے؟ اچھی بولو۔ یعنی حضرت حسین یزید دے لشکر نو کافر سمجھ دے، فاسق نے، اے فادر نے بے ایمان جنہ حسین نو شہید کیتا، اللہ انہاں دی قبر نو آگ نال پار دے۔ اچھی کہہ آمین۔ ایک گل یاد رکھیو، اسی کدی بھی حضرت حسین دے مقابلے جو یزید نہیں کھلا رہا، اے ذاکر کھلار دے نے، کیونکہ ٹھڈ دا مسئلہ ہے۔
یزید وچوں کڈ دیو تے کربلا وچ رہندے کچھ نہیں، گالاں کینوں کڈن گے؟ کمائی کتھوں ہوئے گی؟ اے لکھاں حسین لکھاں یزید ہون، لکھاں کروڑاں تے حسین دے پیراں دی خاک دا بھی مقابلہ اچھی بول۔ حسین نے نبی دا لعاب چوسے ہے، زبان چوسی ہے۔ حسین دے بارے نبی آکھے اللہ میں اندر پیار کرنا، جڑا اندر پیار کرے تو اندر پیار کر۔ حسین دی ماں دے نکاح دا حکم دین والا اللہ، حسین دا نام رکھن والا اچھی بول، گڑتی دین والا رسول اللہ تے نام رکھن والا، جنتیاں نوجوان عورتاں دی سردار حسین دی ماں نو بنان والا، کائنات والو سمجھو کتھے یزید کتھے حسین۔ اوے حضرت عبداللہ بن عمر صحابی نے، یزید صحابی بھی نہیں، عبداللہ بن عمر صحابی نے، حضرت عمر دے بیٹے نے، 22 لاکھ مربع میل تے حکومت کرن والے امیر المومنین دے پتر نے۔ لیکن حضرت عمر حسن تے حسین نو بدریاں والا وظیفہ دیندے، بدریاں والا، کنہ والا؟ جے سمجھ آ رہی ہے تے بولو نہیں تے بس کراں، کنہ والا؟ جو بدریاں نو ملدا ہے نا، بدریاں نو او حسن تے حسین نو ملدا ہے۔ تے حضرت عبداللہ بن عمر نے ایک دن اپنے ابو نو آکھیا حسن تے حسین میرے ہم عمر نے، اے بدر دے میدان چ گئے بھی نہیں تے انہاں نو بدریاں والا وظیفہ کیوں؟ حضرت عمر فرماندے نے چپ کر جا، حسین دے نانے ورگا نانا تے لے کے آ، حسین دی نانی ورگی نانی تے لے کے آ، حسین دی ماں ورگی، حسین دی ماں ورگی ماں تے لے کے آ۔ پتہ ہے حسین دی ماں کون ہے؟ حیات ماتھے دا تاج زہرا، وفا پرستی دی لاج زہرا، مقام میں کون ہے؟ حسین یہ ہے، کرے گی جنت میں راج زہرا، کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو راج زہرا، جو تیرے قدموں کی دھول ہوگی ہمارے سر کا ہے تاج زہرا، جو تیرے شوہر سے بغض رکھے مریض ہے لا علاج زہرا، شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا۔ جڑا نبی دی دھی نال پیار کردا دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ۔ کیوں جی استاد جی مقابلہ بندا ہے، او کتھے یزید لئی پھردے ہوئے؟ حسین دی عظمت دا کروڑواں حصہ بھی نہیں، تسی ایویں مقابلہ کرائی جاندے ہو۔ حضرت حسین نے 3 شرطاں رکھیاں، پہلی مینوں واپس جان دیو، اگر حق باطل دی جنگ ہوندی تے حسین کدی واپسی دا ارادہ کر دے، آخری باتاں تے میرا سلام ہے جواب دور نہ دینے، کدی واپسی دا ارادہ کر دے۔ دوسری مینوں کافراں دے بارڈر تے جان دیو، اگر حق تے باطل دی جنگ ہوندی تے کافراں دے بارڈر تے جان دا مطالبہ کر دے۔ تیسری شرط کی سی؟ مینوں یزید کول جان دیو۔ کتھے جان دیو؟ یزید فاسق فاجر چور ڈاکو جو کچھ لبدا یزید تے سٹی جاؤ، جو لبدا سٹی جاؤ۔ یزید زانی شرابی ہوندا، حسین کدی ملن دی طلب رکھدا؟ اچھی بول۔ ایتھے ہو رہے ایتھے ہو رہے اوتھے ہو رہے، او ایک جگہ ٹک جا۔ حسین دا ایک پتر بچے کربلا دے میدان وچوں، جندہ اصل نام علی ہے۔ کی نام ہے؟ پھر بول۔ جنہوں زین العابدین کیا جاندہ ہے، بیمار کربلا کیا جاندہ ہے۔ 1 مہینہ یزید دے دربار چے شام رہ کے آیا ہے، 1 مہینے تو بعد مدینے آیا ہے۔ مدینے والے ہاں پوچھیا ہاں بھی زین العابدین کیویں آئے ہیں؟ یزید گواہیاں دیتیاں زین العابدین نے، میں یزید نو نمازی پایا۔ یزید نے تو انہوں ماریا کٹیا، فرمایا نا یزید نو تہجد زین العابدین اگر نہ گواہی ہوگے میں منبر تے نہیں چڑھاں گا دوبارہ۔ پھر سن لکھاں یزید ہون، حسین دے پیراں دی خاک دا مقابلہ غیرت نہ بول کر سکتے، پر اتھے جو لبد ہے
یزید تیرے اگلیاں تے لعنت استغفر اللہ. اگلے کون نے؟ حضرت معاویہ، حضرت ابو سفیان. پنجویں پشت اندر جا کے نبی پاک دا شجرہ ایک ہو جاندے. یہ پتہ گلاں کتھے جاندیاں نے؟ آخری بات تے میرا سلام ہے، جڑا صحیح جواب دے گا کہ 100 دا نوٹ انعام دے کے جاواں گے انشاءاللہ. نبی پاک علیہ السلام دی نواسی حضرت حسین دی بہن حضرت علی دی بیٹی زینب رضی اللہ تعالی عنہ دی قبر کتھے وے جڑی کربلا چ بچ گئی سی؟ ہیں جی ایک باری پھر دسیو. یزید دی قبر دے لاگے دمشق دے، یعنی اون دے دربار دے. بی بی اوتھے کیوں رہیاں؟ او تے زانی سی، او تے شرابی سی، او تے چور سی، او تے ڈاکو سی. ہائے ہائے شراب دے نشے اندر جہنم دے کتے نبی دیاں تیاں دی گستاخی کردے نے، نبی دی آل دی گستاخی کردے نے. کدی پردے اتروا رہے نے، کدی چادرہ اتروا رہے نے، کدی ننگے پیری ٹور رہے نے. اے اوہی زینب ہے جن دی بد دعا دا اثر اج تک موجود ہے تے انشاءاللہ قیامت تک موجود رہے گا. کہو انشاءاللہ. باقی حضرت امیر معاویہ اللہ دی رحمت و توفیق دے نال معاویہ رضی اللہ تعالی عنہ اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا. قرآن تو بعد بخاری شریف دی روایت فرمایا جنہیں سمندر دا پہلا جہاد کیتا اللہ نے پورے لشکر تے جنت نو واجب کر دیتا ہے. اس لشکر نو تیار کرن والا معاویہ. اونچی بول لشکر نو تیار کرن والا. سجا چوکے غیرت نہ بول لشکر نو تیار کرن والا. پورا لشکر تیار کرن والا. حضرت عثمان دا دور ہے 44 لاکھ مربع میل، حضرت علی دا دور ہے 44 لاکھ ہی لیا. حضرت امیر معاویہ آئے 64 لاکھ. یاد کر لا کنے لاکھ؟ 64. اے مسلمانہ نے دنیا دے تینہ حصیاں تے حکومت کیتی ہے پر وہ سبے دا نام نہیں لیندا جنہیں کیتی ہے. انہا نام معاویہ ہے. انہا نام کی ہے؟ پھر بولو نام کی ہے؟ نبی دے 14 صحابی نے جنہ دا نام معاویہ ہے. کی نام ہے؟ معاویہ دا ایک معنی او آسمان دا چمکدا ہویا ستارہ جڑا رات پچھلے پیر تلو ہوندا ہے جنوں ویکھ کے کتے بھونکدے نے، جنوں ویکھ کے کتے چوواں لتاں والے بھی تے دوواں لتاں والے بھی کتے. انہوں معاویہ شیر دی گرج نو معاویہ کہندے نے. شیر دی گرج شیر دی. شکاری شکار کرنے واسطے پیچھے ہوئے، توجہ میرے حل کرو، شکاری شکار کرنے واسطے پیچھے ہوئے پھر اپنے شکار تے حملہ کرے او شکاری دا جپٹنا انہوں معاویہ کہندے نے رضی اللہ تعالی. امام جعفر دے خاندان دے اندر معاویہ، علی پاک دے ایک دماد دا نام معاویہ. اتنے معاویہ نے اللہ اے جی معاویہ دا معنی صحیح نہیں کہ وہ استغفر اللہ. نبی پاک علیہ السلام عمرے تے گئے نے. تسی بھی جانا عمرے تے؟ رہن دو تھک گئے ہو ایتھے سویرے اشراق پڑھ لیو کر سویرے پڑھا دو. جانا جے سجا چکو جنہ جانا ہے پکی گل ہے. اللہ جنہ نے ہاتھ چکے نے سارے نو ہوائی جہاز تے لے جا تے جنہ دے ہاتھ اج تک تھلے انہوں نو بحری جہاز تے لے جا. انہوں نو پتہ لگے بھی کیویں جائیدا عمرے تے. میرا ایک شاگرد ادھی رات دا ٹائم کہندا یا اللہ سانو پیدل ہائی تے لے جا. میں لاؤ تھلے انہوں تو جا پیدل مرنے آ سکا تو جائیے پیدل جانا آئی تے انشاءاللہ. حضرت ابو ایوب انصاری دی قبر ہے عیسائیاں دے شہر دے وچ تے کسی نے آکھیا ابو ایوب انصاری دی قبر نو مسمار کرن لگے نے عیسائی. حضرت معاویہ نے فرمایا او عیسائیو جے تسی صحابی رسول دی قبر نو چھیڑیا میں دنیا چ جننے بھی تواڈے گرجے نے سارے ٹھا دیاں گا. عبادت دی جگہ چھڈنی انہوں معاویہ کہندے نے. عیسائیاں دا بادشاہ حضرت معاویہ نو خط لکھ دے معاویہ کو فوج دی لوڑ ہوئے تے 10 اسلحے دی لوڑ ہوئے تے 10 علی دے مقابلے چ تے حضرت معاویہ مقابلے چ لکھ کے بھیج دینے. اور روم دے کتے
کی آندے نے چپ کر اے بھراواں دی لڑائی ہے اے کنہاں دی لڑائی ہے نہیں بولیا علی معاویہ پھر بولی علی معاویہ سجا چوکے غیرت نال علی معاویہ پھر بول علی معاویہ یہ بھراواں دی لڑائی ہے جے تو علی والے ویکھیا تو میں تیری آنکھاں کٹ دیاں گا خدا دی قسم حضرت امیر معاویہ حضرت علی دی شان سن کے رویا کر دے سن آپ دی شان اندر اشار سن کے رویا کر دے سن سیدنا علی المرتضی رضی اللہ تعالی آخری بات میرا سلام توجہ نال سنیو اللہ دے نبی عمرہ کر رہے نے تے جدو آپ نے ٹینڈ مبارک کروانی ہے حضرت امیر معاویہ نے اپنے تیر دے پھل نال تیر دا ہن حساس مقام تے اس مقام تے بندہ انہوں کھلار دا جندے تے یقین ہوئے جندے تے شیخ صاحب کسی ایسے بندے نو اس طرح دے کے اپنے کول نہیں کھلارو گے جڑا تھوڑا دشمن ہوگا وال کٹن دی بجائے شارک بھی کٹ سکتا ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پھال دے نال وال کٹے صحابہ نے اپنے کول رکھ لے تے حضرت معاویہ نے بھی جمع کر لے کہ وہ سبحان اللہ تے اپنے کول ہی رکھے فرمایا جدو میں مر جاواں تے میریاں اکھاں تے نبی علیہ السلام دے والا نو رکھ دینا کہ وہ سبحان اللہ نبی پاک دی وہ چار پائی جن تے آپ آرام کر دے سان انہوں خرید کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ لے کے گئے نبی علیہ السلام دا حجرے والی وہ جگہ خرید کے ماں جی عائشہ نو وقف کر دیتی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حسن تے حسین نو مہانہ لکھ دینار کنہ جی اودوں لکھ دینار سونے دا سکہ ہر مہینے دے دے سن نبی پاک علیہ السلام دے پیارے نواسے حسن نے حضرت معاویہ نو آخری بات تے میرا سلام دھیان نہ سنی علی پاک دے منبر تے بٹھایا اور سب تو پہلے بیعت کی تھی حسن نے کنے بیعت کی تھی نہیں بولیا کنے پھر بول کنے ساری دنیا دا پیار ایک پاسے ہو جائے شیخ صاحب حضرت حسن ورگا پیار علی نال کوئی کر سکتا ہے حضرت حسین ورگا پیار کوئی کر سکتا ہے پھر حضرت حسین نے بیعت کی تھی پھر فوجاں دا سپاہ سالار کیس نے بیعت کی تھی 19.5 سال تقریباً 20 سال درسا حضرت امیر معاویہ 64,65,000 مربع میل دے حکمران رہے نے کوئی ایک شکایت حسن حسین والوں کوئی ایک شکایت بولو آج کتا جیلم بے کے پونک دے آندھے حضرت معاویہ ممبر تے گانا کڑوان دے سن حضرت معاویہ گانا کڑوان دے ہوندے تے حسن حسین اپنے پیو نو گانا کڑوان والے کڑوں وظیفہ لیندے اچھی بول ایک بندہ تیرے ابو نو گالی کردہ ہوئے توں دے کڑوں وظیفہ لوے گا اللہ واسطے بول تیری غیرت گوارا نہیں کر دی تے حسنین دے بارے حضرت علی نو نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ جاؤ اے تاریخ دے اوراق جنہ چھ گند پرے ہے شہر تے کر دیو تیرا بدا قرآن پڑھو محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما کسی بھائی دے دل وچ کسی قسم دا کوئی سوال ہوئے اگر کوئی نہ نواں صحابی چھڑیا ہوئے میدان چ تے انہاں نام ہی دسو مالک اشتر حضرت عثمان دا قاتل ہے اچھی بول حضرت عثمان دا پھر بول حضرت عثمان دا نبی دی بیوی دی بد دعائے مالک اشتر نو بے منن تے آئے تے مندہ کنو پہ ہے ہیں جی 1,44,000 صحابہ اللہ نے سارے انال جنت دا وعدہ کر لیا وَكُلًّا وَعْدَ اللَّهُ نبی نو سختی کرن دی اجازت خدا دی قسم شیخ صاحب بیٹھے نے پوچھ لو خود دے میدان اندر نبی دے دندان شہید ہو گئے
آپ دے بازو تے اتنی بڑی ضرب آئی کہ آپ بے ہوش ہو کے ایک گڑے دے اندر ڈگ پے، آپ دی شہادت دی خبر پھیل گئی، 70 صحابہ شہید ہو گئے۔ ایڈا بڑا نقصان ہون دے باوجود اللہ نے نبی پاک نو صحابہ دے بارے سخت جملے بولن تو روک دیتا۔ اچھی کہہ سبحان اللہ۔ اللہ نے کی آکھیا سونیا میں معاف کر دیتا ہے تسی بھی، میں معاف کر دیتا ہے تسی بھی۔ تے یاد رکھیو جی اللہ دا محبوب صحابہ دے بارے سخت جملے بولن لگے، اللہ نے یہ گل چنگی لگ دی تے آج دا کو گلی دا اوارا جندہ پیو نہ لبے او صحابہ پیغمبر دے بارے زبان درازی کرے تے اللہ دی قسم اللہ نو دنیا سے بھی عبرت دا نشان بنائے گا تے قیامت والے دن بھی عبرت دا نشان بنائے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔